نے فرمایا مریم کھجور دی چھاویں آ جاؤ اپنے پتر کھجور دی چھاویں آ کے جنم دے لے فیصلہ باد نوجوانوں جدوں عیسیٰ دی ولادت دا ویلا آیا ماں قبلے جو بیٹھی ہے آواز آئی باہر آ جا باہر آ جا باہر آ جاؤ جدوں علی دی ولادت دا ویلا آیا ماں باہر بیٹھی ہے آواز آئی اندر آ جا اندر آ میرے نبی نے فرمایا کہ من کنت مولا فہذا علی مولا فرمایا جدا میں مولا ادا علی مولا لے چلنا آدم چشتی دے مزار دے بڑا ہی مٹھا جا ترجمہ کیتا آدم چشتی مرحوم نے آدم چشتی نے سنیا والا کیتا بیان کر دیتا آدم چشتی نے کہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا ذکر علی انج نہیں کری دا بھائی ذکر علی انج نہیں کری دا یاد رکھو میں ہمیشہ دعویٰ کرنا کہ کمزور ایمان تے کمزور جسم دا بندہ ذکر علی نہیں کر سکدا تو اسی پوچھو گیا سی صاحب کمزور ایمان والا تے نہیں کر سکدا پر کمزور جسم والا کیوں نہیں کر سکدا تو او دی وجہ اے تو ساں ویکھیا وے کو بندہ ہوئے کمزور جے سنگل پسلی او من وزن چکدا ہوئے نا تے نہ چکے جاوے تو چکدا کہ نہیں یا علی او کمزور جا بندہ من وزن چک جاندا کمزور جا بندہ من وزن چک جاندا علی دا نام آج بھی کمزوراں دا زور بن جاندا علی دا ماریے نعرہ جنگاں دا نقشہ ہور بن جاندا کدے غور کیتا جے پاکستان سے جڑا سب تو بڑا بہادر ہوئے نا انہوں نشان حیدر دیتا جا رہا ہے کیڑا نشان ہے نشان حیدر دیتا جاندا ہے پتہ چلے آ کہ علی دا نام کمزور بندہ لیندا ہی نہیں جے لے لوے تے کمزور رہندا ہی نہیں میں عرض کر رہا کہ علی دا نام تے علی دا ذکر کمزور ایمان تے کمزور جسم والا بندہ نہیں کر سکدا اسی بیٹھے سنی اماماں دے پتر ساڈا تے ذکر علی کرنا ہے عبادت بھائی ٹھیک ہے علی تے ہے نہیں ساڈے اسا سنیے ذکر علی کرنا ہے نا کیونکہ ہیں جو ساڈے تے اسی اپنا علی بیگانیاں نو کیوں دئیے کہ او ذکر علی کر او کیوں کرن علی تے ساڈے اساں کرنا تے اسی پتہ کی میں کرنے اسی کوئی آستہ آستہ نہیں کر دے اسی ذکر علی پتہ کنج کرنے اہل نظر کی آنکھ کا تارا بھائی ہاتھ جو کہ نعرہ لگا کے کہنا تارا کدھا ہے بولے اہل نظر کی آنکھ کا تارا پھر بولے جے تارا تو سارے مل کے میرے نال پڑھیے اہل نظر کی آنکھ کا تارا تارا بھائی تارا علی علی ٹوٹے ہوئے دلوں سہارا ایک وضاحت سن لو ٹوٹے ہوئے دلوں کا سہارا پھر بولے جے سہارا مولا علی دی بارگاہ ایک چور پیش کیتا گیا آپ نے فرمایا تو چوری کیتی انہیں آکھیا جی کیتی آپ نے فرمایا دا ہاتھ کٹ دیو شریعت دے مطابق او دا ہاتھ کٹیا گیا نا او دا ہی ہاتھ پھڑا کے تے مولا علی فرمایا جاؤ او ٹریا نا تے رستے چ اپنا ہاتھ ہی پکڑ کے پیا جاوے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ رستے چ ملے آپ نے فرمایا تیرا ہاتھ کنے کٹیا ہے تے او چور بول کے کہنے لگا مولا کائنات نے صدر بزم ولایت نے اسد اللہ الغالب نے غالبن علی غالب نے پیران دے پیر نے روشن ضمیر نے حضرت سیدنا مولا علی ابن ابی طالب مشکل کشا حل عطا حضرت سیدنا مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے میرا ہاتھ کٹے ہے حضرت سلمان فارسی فرمان لگے علی تیرا ہاتھ کٹ دیتا ہے تو انہیں شانہ بیان کری جانا ہے وہ ہنس کے کہنے لگا ویکھو نا علی نے میں دنیا تے سزا دے کے میں دوزخ دی سزا تو بھی تو بچا لے نا گل ہوئی تے حضرت سلمان فارسی آئے مولا علی دے دربار وچ تے آ کے عرض کیتی حضور او جڑے چور دا تساں ہاتھ کٹیا نا او تے تواڈے بارے انج پیا فرماندا کہندا سی او تے بڑیاں تعریفاں تے نعرے ماردا جا رہا علی دے نام دے کہ علی مینوں دوزخ تو بچا لیا مولا علی نے فرمایا بلاؤ انہوں او آیا نا
نوجوان مولا علی نے وہ ہاتھ پکڑ کے دے بازو دے نال جوڑیا مولا علی نے پٹی بند کے تے پڑھ کے کچھ پھوک ماری نوجوان جڑے لن جا کے پٹی کولی ہاتھ بازو دے نال جڑیا نالے بازو ول وے کے نالے پڑھدا جاندا ہے ٹوٹے ہوئے دلوں کا سہارا ٹوٹے ہوئے دلوں کا سہارا انجلی ہاتھ چھوڑ کے سہارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اور لوگوں یہ مغفرت کی سند ہمارے پاس کہ ہم ہیں علی کی اور ہمارا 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 علی علی ہم ہیں علی کی اور ہمارا علی علی کون ہے جوانی میں فرماری جدو پولیس رات دوزخ دے رکھیا جاوے گا تیریاں بڑیاں شانہ یون گیاں عرض کی تھی سونیا میری کی شان ہوئے گی فرما تو دوزخ دے کنارے بہ جاوے گا آنکھیں گا نیند دوزخے آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی فرمایا جیڑا تیرا ہی ہوئے گا او دوزخی نہیں ہوئے گا جیڑا دوزخی ہوئے گا تیرا نہیں ہوئے گا اس واسطے میں پڑھنا ہم ہیں علی کے اور ہمارا ہمارا بھائی جدہ ہے بولے ہمارا ہمارا علی علی ہمارا علی علی گرامی قدر حضرات اہل نظر کی آنکھ کا تارا علی علی اے او علی ہے کائنات اندر کسی اڈاش کے رسول ویکھے ماں دے شکم میں چاہے تے نبی کریم علیہ السلام نے مولا علی دی امی تے اپنی چاچی حضرت فاطمہ بنت اسد نو ملن آنا تے مولا علی دی امی جان نے اٹھ کے کھڑیاں ہو جانا ایک دن نبی پاک قریب بیٹھ کے فرمایا چاچی جی امی بعد امی فرمایا تُسے میری ماں دے بعد میری ماں ہو تے پتر آمن تے ماما نہیں اٹھ کے کھلو دیاں ماما ہوں تے پتر اٹھ کے کھڑے ہو دے تے تُسی میری ماں لگ دے ہو ماما ورگی چاچی ہو بچپن تو میں نو پالے ہے تے تُسی میری آیا نہ اٹھ کے کھڑیاں ہویا کرو مولا علی دی امی کہنے لگی وے کملی والے میں تے ہورے نہ اٹھ کے کھڑی ہوں پر جدو سونے تو ویڑے جا جانا جڑا بچہ میرے شکم دے اندر اے میرے پیر چی اکڑ جاندہ ہے اے میں نو بیٹھا نہیں دیندہ کہندہ ہے میں اٹھ کے کھڑی ہوں جا نبیاں دا ایمان اے او علی ہے جڑا ماں دے شکم وچ بھی نبی دا ادب کردا ہے ایسا ادب ایک دن نا مولا علی المرتضی ایک درخت دے نیچے تو گزرے احباب دے نال اب میرے والے ویکھا جی آپ نے نا اس طرح کر کے نا اس طرح اپنا ہاتھ امامہ شریف تے رکھیا تے دستار تے ہاتھ رکھے نا پھر نیواں ہو کے گزرے نیواں ہو کے گزرے کسی عرض کی حضور درخت دی شاخہ بھی بڑیاں اچھیاں نے تے مولا علی دا قد مبارک بھی ذرا درمیانہ سی عرض کی حضور شاخہ سارنوں نہیں لگ دیاں تے تسی یہ نیواں ہو کے کیوں گزرے ہو مولا علی نے فرمایا آج تے درخت اچھا ہو گیا نا کدے درخت بھی چھوٹا سی تے میں بھی چھوٹا سا اتھو نبی کریم دے نل میں گزرے آپ تے درخت دی شاخہ سارنوں لگ دیاں سن یہ اس طرح کر کے نبی پاک نے اپنے امامہ شریف تے ہاتھ رکھے نا تے حضور نیواں ہو کے گزرے سن تے پوچھن والے پوچھیا حضور ادو تے شاخہ نیویاں سن ہن تے اچھیاں نے ہن تے سارنوں نہیں لگ دیاں ہون کیوں نہیں ہو کے گزر دیو سونا علی دا جواب مولا علی فرمان لگے درخت دی اونچائی ویکھاں کہ یار دیاں داواں ویکھاں نہ درخت دی اونچائی ویکھاں کہ یار دیاں داواں ویکھاں آمین شکریہ فریا
بسم اللہ جی، بسم اللہ جنہوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ. ہے کو کائنات چینج دا کسی عاشق رسول ویکھا میرا دل کردا ہے آ جڑا ادب مولا علی تے سنی نبی دا کردے نے ایدے تے میں پیر باہو دا کلام نہ پڑھاں کوئی بے مرشدہ چپ رہے تو مرشد والا بولے سبحان اللہ. بے مرشد بندے نہ مکدے بولے ہی نہیں، مرشد والا بولے سبحان اللہ. عارفان دے سلطان امدت الکاملین قطب المکملین امدت الصالحین برہان الواصلین حضرت سخی فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ. او سلطان باہو جڑے فرمان دے سانا میری امی نے میرا باہو نہ رکھے باہو باہو فرمان دے نے باہو رکھے کدے ایک نکتہ اور پا دیئے تے یا ہو ہو جاندہ ہے یا ہو جاندہ او سلطان باہو فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ. اس ادب دا رنگ کی میں پیش فرمایا آبی رجاء فرما دے میں علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہون ذات کمی کامل باہو ہمیں مریے بچ مدینے زندہ باد زندہ باد. علم پڑھیاں جوہر نہیں بڑھتے جڑے ہومن ذات کمینے ہو. اس واسطے بھائی رکھ رہے کہ ذرا اسٹیج بھی لوہے دے تے مائک تھوڑا کرنٹ کر رہے ٹھیک ہے. وہ جدو پاؤں دے نیچے کوئی چیز ہوئے گی تو دو صاحب آپ سوچ دینے پتہ نہیں کی ہو رہے ہیں میں ذرا وضاحت کر دے بھائی. ہن توجہ ہے تو بولو سبحان اللہ مڑ واپس چلیں. ادب نبی تھی مومن ہومیں بے ادب ستاؤن کمینے باج ادب دے بخشش نہیں پاویں مریے وچ مدینے. یاد رکھو ادب بغیر بخشش نہ ادب بغیر بخشش نہیں. حضرت امام احمد بن حنبل نہ ایک دن وضو کر رہے ایک نہر دے کنارے بیٹھ کے نہ وضو فرما رہے تے ایک نوجوان آپ دے ادھر بیٹھ کے وضو کر رہا تے ادھر پانی ادھر آ رہا سی ادھر پانی ادھر آ رہا سی. او اوتھے بیٹھ کے وضو کر رہا تے او دے وضو دا پانی امام احمد بن حنبل تک پہنچدا ہے. آپ وضو کر رہے او نوجوان نے ویکھیا وقت دا امام ادھر بیٹھا او ادھر اٹھ کے ادھر آ گیا کہ میرا پانی امام تک نہ جاوے امام دا پانی اگے میرے تک جاوے. وہ جب نوجوان فوت ہو گیا کسے پوچھا کی بنی کہنے لگا اللہ نے بخش دیتا. پوچھا کیوں کہنا بس اوتھوں اٹھ کے ادھر ہی گیا سا. اس گل تے بخشش ہو گئی اس گل تے بخشش ہو گئی. میں امام دا وقت دے امام دا ادب کیتا سی. ادب انسان دی بخشش کروا دے. یاد رکھیا جی آپس ادب پیدا کرو. میرے نبی نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا لیس منا. حضور نے فرمایا جڑا چھوٹیاں نال شفقت نہ کرے تے بڑیاں دا ادب نہ کرے او ساڈے چوں ہے ہی نہیں. ادب نبی تھی تے کائنات وچ محمد نالوں بڑا تے ہے ہی کوئی نہیں. حضور نے فرمایا جڑا بڑیاں دا ادب نہ کرے او ساڈے چوں نہیں تے رب نے محمد نہ بڑا تے بنایا. ادب نبی تھی مومن ہوویں بے ادب سداؤن کمینے باج ادب دے بخشش نہ ہی پاویں مریے وچ مدینے.
تو نوجوانوں علی ہوگی جڑا ماں دے شکم چو بھی نبی دا ادب کردا ہے. اے جڑا مہینہ جا رہا ہے ایدی 13 رجب المرجب دی رات مولا علی دی امی جان تے نبی کریم کٹھے طواف کعبہ کر رہے ہیں. 1 2 3 4 چوتھے چکر دی واری. اچھا جو فیصلہ آباد والے کدے غور کریا جے او کیسا جو علامہ صلی اللہ علیہ وسلم کیسا منظر ہوئے گا جب کملی والے کعبے دا طواف کر دے ہوں گے. تو انہوں ہو سکتا ہے میرے جملے تے کوئی حیرت نہ ہوئی ہو مگر اعلیٰ حضرت شیر سنو تو اس شیر دے بعد ذرا غور کریا جے. اعلیٰ حضرت فرماتے ہیں حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. ان شیر سن کے غور کرو میرے جملے تے وہ کیسا منظر ہوئے گا جدو کملی والے کعبے دا طواف کر دے ہوں گے. او کعبہ ہے تے او کعبے دا بھی کعبہ ہے تے کعبے دا طواف نبی پاک کر رہے. اللہ اکبر ماشاءاللہ جی ماشاءاللہ جی. آفا جی کہنے میں طواف کعبہ کر کے آیا جڑا ایمان دی نگاہ نال ایک بار کعبے نو ویکھ لوے میرے نبی نے فرمایا اللہ دی حیاتی دے سارے پچھلے گناہ معاف فرما دیندا ہے. کعبہ بڑی عظمت والا ہے بڑی ہی عظمت والا ہے. 120 خاص رحمتاں اللہ روزانہ کعبے تے نازل کردا ہے. 120 خاص رحمتاں عام نہیں خاص. اللہ دی عام تے چھوٹی رحمت دی پہچان اے وے کہ جدے تے رب اپنی سب تو چھوٹی رحمت کر دے وے نا او دے سارے گناہ معاف کر دے. چھوٹی رحمت مگر کعبے تے 120 خاص رحمتاں روزانہ نازل ہوندیاں. انہاں وچوں اللہ کریم 60 انہاں تے نازل فرماندا جڑے طواف کعبہ کردے نے. 40 انہاں تے نازل کردا جڑے حرم کعبہ سینے کعبہ چ بیٹھ کے نماز پڑھدے نے. اور 20 انہاں واسطے جڑے صرف کعبے دے سامنے بیٹھ کے کعبے نو تکدے رہندے نے. 120 خاص رحمتاں انہاں واسطے. پر کیسی حیرت دی گل ہے کعبے تے رحمتاں وسدیاں نے پر ملدیاں انہوں نے جڑا کعبے جاوے لکھوں روپیہ خرچے تو فلائٹ تے بیٹھے اوتھے جاوے وہ جا کے کعبے چ بیٹھے دا طواف کرے نماز پڑھے پھر انہوں رحمتاں ملدیاں نے. کعبہ ہے رحمت پر بلا کے دیندا ہے پر کملی والا او رحمت گھر آ کے دیندا ہے. کعبہ ہے او کعبے دا بھی کعبہ ہے او کعبے دا بھی کعبہ ہے او کعبے دا بھی کعبہ ہے. میں تو اکثر سنانا میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے سی حج کرن گئے تو او پاکستان دی وڈیری جی پینڈو جی مائی سادی جی ساڑے نال ٹر گئی تو او مائی جدو کعبے کا طواف کرے چکر لگا کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے مائی اس طرح استلام کرے نا اس طرح تے مائی آکھے بخش دے چنگا رہ جائے گا. پھر طواف کر کے چکر لگا کے آوے تے کرے بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آکھے بخش دے چنگا رہ جائے گا. آپ فرماتے ہیں جو سارے ارکان ادا ہو گئے نا تے اسا مائی نو آکھے اما اتنی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلایا او دے بیڑے چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے نہ بخشے تے کی کریں گے. تے مائی رو کے کہنے لگی میں کی کر لینا میں تے اونج بھی رب نو کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا. ایتھے ہی بخش دے ایتھے ہی بخش دے نہیں تے اتھے تے وعدہ کیتا ہی نہیں ایتھے بخشا نہ بخشا پر اتھے تے بخشا ہی بخشا. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. ایتھے بخشے نہ بخشے اتھے تے بخشا. ایک کعبہ تے او کعبے دا وی کعبہ ہے لے چلنا تانوں بابا بلے شاہ دے دربار تے تھوڑا جا حولا بولو کہ تیرے نظر ہی نہ لگے تے ہاتھ نہیں چکنا مات کے درو کو شہید نہ ہو جائے. اچھا بولو سبحان اللہ. لنگر خورے ہے کہ نہیں پر کراتا ہے کم مڑا ہی کیتا جی. ساڑھے سیال کوٹ کہندے نے پکھا بٹیرا بہت لڑتا ہے. نہیں جی نہیں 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 بولن والے بندیاں دا اصول ہے وہ کہندے نے کہ کھا کے بولیا نہیں جان ہن تھا کھا تے لے آئیے تے سیانے کہندے نے جیدا کھائیے اودا کھائیے جنہیں نبی پاک دا لنگر سمجھ کے کھادا او بولے سبحان اللہ. تے جدی امی نے دس کے بھیجا میں تینوں پا لیا ہی مصطفیٰ دے لنگر دے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ. میرا دل کردا تہاڈا انی سبحان اللہ جب بول جو فضاواں گونج جاون فرشتے پورا سال ایک دوسرے نو کہن آؤ نگریے جتھے نبی دا میلاد ہوندا سننی سبحان اللہ کہہ کے جان دے. ہے بھی مرضی پورا ہے تے اپنی اپنی مرضی نال بولو سبحان اللہ. ہاں مرضی پورا
پوری مرضی کر کے بولو سبحان اللہ. گرامی قدر حضرات کالند والی صلی اللہ علیہ وسلم جڑے والے کعبے دا طواف کری جا رہے چوتھے چکر دی واری نبی کریم نے مڑ کے چاچی دے چہرے والے بیٹھے آؤ چاچی دا چہرہ سرخ ہے بڑی تکلیف دے انسار نے نبی کریم نے بیٹھ کے فرمایا چاچی دی خیر ہے عرض کر دیا میں سونے انج لگتا بچے دی ولادت دا ویلا آ گیا ہے نبی کریم نے فرمایا طواف پورا کرو عرض کر دیا سونے لگتا طواف پورا نہیں کیتا جانا نبی کریم نے فرمایا چاچی جی گھر لگی آ جاؤ عرض کر دیا وے سونے انج لگتا گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹ گئی نالے آواز آئی اپنے گھر نہیں جا سکتی آ جا میرے گھر ہن بولو سبحان اللہ. کعبے چو آواز دئی آ جا میرے گھر آ جا. فیصل آباد والے میں تو تمہیں ٹھہرا کے ایک پریت دی گل عرض کراں میں کیونکہ ولادت مولا علی دا دن آ رہا ہے تے اسی جشن منا رہے ہیں مولا علی دا تے حضرت عیسیٰ دی ولادت دا ویلا نا جدو حضرت علی دی ولادت دا ویلا نا جدو حضرت عیسیٰ دی ولادت دا ویلا آیا نا تے حضرت عیسیٰ دی ماں مریم بطول علیہ السلام او بیت المقدس دے اندر قبلہ اول دے اندر اعتکاف بیٹھیاں اچانک جبریل آئے تے جبریل نے آ کے پھونک لگائی جبریل نے پھونک لگائی تے عیسیٰ ماں دے شکم چاہ گئے پھونک نہ لے جبریل روح الامین نزل بہی روح الامین وہ بھی روح ہے انہیں پھونک ماری ونفخت فیہ من روحی ہے نا پھونک ماری پھونک دا بڑا اثر ہوندا جی لوگ کہندے نے پھونکاں پیراں کول مروان جاندے نے پھونک وچ کی ہوندا ہے پھونک وچ کی ہوندا ہے مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں او جڑی ہوا پھول نو لگ کے آوے او دے چ خوشبو آندی تے جڑی ہوا رب دے قرآن نال لگ کے آوے او دے چ کچھ نہیں ہوندا کدے کسے نوں چوٹ لگ جائے تو جلدی جلدی پتہ کردا پھونک ماردا کیا بات اے دا مطلب پھونک چ تو کچھ تے ہے نا بھئی کچھ تے ہے پھر پھونک جبریل نے پھونک ماری تے عیسیٰ ماں دے شکم چاہ گئے اچھا جن نے پھونک ماری او بھی روح تے جڑا ماں دے وچ آیا او بھی روح اللہ تے او روح اللہ جدو دنیا تے آیا او پھونک ماردا تے مردہ زندہ ہو جاندا او دے چ روح پا جاندا سبحان اللہ کیسی گل جبریل نے پھونک ماری تے عیسیٰ ماں دے شکم چاہ گئے مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ حضرت عیسیٰ ایک واحد کائنات انسان نے جڑے 3 لمحے چ پیدا ہوئے پہلے لمحے جبریل نے پھونک لگائی دوسرے لمحے ماں دے شکم چاہ گئے تیسرے لمحے ولادت بھی ہو گئی عیسیٰ ماں دے شکم چاہے تے ولادت دا ویلا قریب آ گیا نا اچانک حضرت مریم پریشان ہو گئی کہ میری شادی بھی نہیں ہوئی تے میرے قریب آپ فرما دیا میں نے تو کسی مرد نے ہاتھ بھی نہیں لگایا تے اے اولاد اے بچہ کتھوں آپ اسے پریشانی چ جب مبتلا تے اللہ نے فرمایا مریم ذرا قبلے تو جلدی جلدی باہر آ عرض کیتی اللہ کتھے جاواں پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا وحزی الیک بجذع النخل ساکت علیک رطبا جنیا اللہ نے فرمایا مریم کھجور دی چھاویں آ جاؤ اپنے پتر کھجور دی چھاویں آ کے جنم دے لے فیصل آباد نوجوانوں جدو عیسیٰ دی ولادت دا ویلا آیا ماں قبلے جو بیٹھی ہے آواز آئی باہر آ جا باہر آ جا باہر آ جاؤ جدو علی دی ولادت دا ویلا آیا ماں باہر بیٹھی ہے آواز آئی اندر آ جا اندر آ
جدا کلیجہ ڈریا بولے سبحان اللہ۔ میں کوئی عظمت دا تقابل نہیں کر رہا، حضرت عیسیٰ دا مقام نبی نے، مولا علی صحابی رسول نے، حضرت عیسیٰ نال ود کو مولا علی دی شان نہیں، مگر میں تقابل نہیں کر رہا، میں فضیلت عرض کر رہا کہ ہورے اون جو غلامی مصطفیٰ دا صلہ ہے کہ علی دی امینوں اندر بلایا جا رہا ہے۔ آواز ہی اندر آ جا، اندر آ جا۔ ہن مولا علی دی امی ہن گئیاں کعبے چ، علی دی ولادت ہو گئی کعبے چ، کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی، ارشاد ہے کملی والدہ، حدید عبادت ہے۔ عورت بچے نو جنم دے نا تے شریعت فادہ قائدہ کلیہ قانون ضابطہ مسئلہ ہے کہ عورت بچے نو جنم دے تے 40 دن تک وہ حالت نفاس سے چھے، لہذا 40 دن تک عورت پاک نہیں بچے نو جنم دے تو بعد نہ وہ نماز پڑھے، نہ وہ روزہ رکھے، نہ قرآن مجید دی تلاوت کرے، نہ کعبے دا طواف کرے، نہ قرآن مجید نو ہاتھ لگاوے، جلد نو بھی ہاتھ نہ لگاوے، کعبے دا طواف بھی نہ کرے، کعبے نو ہاتھ نہ لگاوے، حتیٰ کہ کعبے دے پردے نو بھی ہاتھ نہ لگاوے۔ کیوں؟ کیونکہ عورت نے بچے نو جنم دیتا وہ پاک نہیں۔ میں نو سچی دسیا جو کنہ کو پاک ہوئے گا جوڑا پیدا ہی کعبے دے ویچ پیا ہو، او کنہ کو پاک ہوئے گا جوڑا پیدا ہی کعبے ویچ ہو رہے ہیں۔ جے اجازت دے وہ تو دی پاکیزگی تے میں قرآن پڑھا، بولو سبحان اللہ، بولو سبحان اللہ۔ اجے تے میں صرف ولادت شروع ہی کیتی ہے، الحمدللہ یہ ولی ہے جدی سیرت بیان کریے، ایتھے تے زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے۔ کون علی دی شانہ بیان کرو جدی شان چ 300 قرآن دی آیتاں نازل ہوئیاں ہوں۔ یاد رکھو پتہ کیوں؟ بعض لوگوں کے ذہن سے سوال آتا ہے کہ دیگر اصحاب رسول، اصحاب ثلاثہ یا دیگر اصحاب رسول مولا علی دی شان زیادہ بیان کیوں کیتی جاندی ہے؟ کیا مولا علی دی شان سب تو زیادہ ہے صحابی چو؟ حالانکہ ابو بکر صدیق دا تے پہلا نمبر ہے، عمر فاروق دا دوسرا نمبر ہے، عثمان دا تیسرا، چوتھا علی دا ہے۔ پھر علی دی زیادہ شان کیوں بیان کیتی جاندی ہے؟ وجہ کی ہے؟ اس دینا چی سوال بعض دفعہ آ جاندہ ہے۔ اصل وجہ ہے جدو مولا علی دے منکر پیدا ہوئے نا خارجی لوگ، تے صحابہ نے بیٹھ کے کٹھ کیتا، انہاں کیا علی دے منکر پیدا ہو گئے؟ لو پھر اسا ہون جتھے بینا گلہ ہی علی دیاں کر دیا، اسا قرآن تے حدیث جڑے فضائل علی دے بیان کیتے کہ صحابہ اتحیہ کر لیا، اسا علی دے فضائل بیان کرنے کیونکہ خارجی پیدا ہو گئے جڑے علی نو نہیں مان دے۔ صحابہ نے پھر اینی علی دی شان بیان کیتی، اینی علی دی شان بیان کیتی، او جڑی صحابہ شان بیان کر دے سن سنیاں نے اوہی وطیرہ بنا لیا۔ ویکھ لو اج سنی بھی اوہی شانہ بیان کری جا رہے ہیں۔ اس واسطے مولا علی اور مرتضیٰ دے فضائل زیادہ بیان کیتے جاندے نے، کیا تاکہ مولا علی دے جڑے گستاخ تے بے ادب تے مولا علی دے منکر نے نا انہاں نوں دسیا جاوے کہ علی کتنی شان والا، علی سونا کتنی عظمت والا۔ اس واسطے سنی زیادہ علی علی کر دے نے، کری علی علی پھر اچھا بولو۔ اے میں بولنا تو انہوں لطف آندہ نا؟ نہیں یہ نہیں ہوندہ تے دس دیو تے جے آندہ ہے جدو تسی بول دے پھر منوں بڑا لطف آندہ ہے۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، ہاتھ چوک کے بولو جنہوں یاد ہے کہ میں ہاتھ نال ہی لے کے آیا ہوں، اپنا بھی تے نال دیتا بھی ہاتھ چاہ کے بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرما انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم میاں صاحب نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے آل نبی اولاد علی دی
شکل انہاں دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جاندی انہاں پاک علی کے نام لیا لکھ پاپ نہیں رہندے اور سنیو میں تے نقش بندیاں مجددیاں میرا تے ایمان ہوئے جڑا حضرت سیدنا شیخ احمد سرہندی حضرت امام ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الف ثانی رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان ہے آپ فرما دینے اس امت دے نہیں فرما دینے پچھلیاں امتاں چ بھی جتنے ولی بنے سارے علی دے صدقے بنے ایتھے سبحان اللہ کہنا سن جب تک علی دا فیض نہ ملے باویں پچھلی امتاں دا ولی ہوئے پاسے اس امت دا ولی ہوئے ولی نہیں بن سکتا جب تک علی دے بوئے تو فیض لے کے لایا میرے مجدد پاک نے فرمایا علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری چ لکھے علی دا فیض نہ ملے تو کوئی ولی نہیں بندا پاویں اس امت دا ہوئے تے پاویں پچھلی امتاں دا ہو جائے یہ ولی امی جان گھر لے کے آئیاں نا تے نبی پاک نے پیغام بھیجا اللہ نے بڑا سونا ویر دیتا تے ذرا آیا جی سرکار خرامہ آئے نا تے آ کے فرمایا چاچی جی لے آؤ میرا ویر میری گودی وچ ماں نے علی نبی دی گوچ رکھیا تے چھم اتھرو پہ ٹپک دے سید عالم ویکھ کے فرمایا اللہ پتر دے لوگ خوشیاں منا دے لڈو وان دے لوگ مرونڈے وان دے ہیں تے تسی رو رہی ہیں پتر ہویا تے رو کیوں رہی ہیں عرض کیتی سونیا میں راضی تے خوش تے بڑی ساں مگر مجھے 3 دن گزرے بچے نے اکھ کھولی نہیں نہ اکھ کھول دے نہ منہ بول دے تے میں بڑی پریشان ہو دے ایدیاں اکھیں کوئی نہیں نبی کریم نے فرمایا لے آؤ چاچی جی میں چیک کرا سید عالم نے انج بازو پھیلائے ماں نے علی نبی دی گوچ رکھیا تے علی نے جھٹ اکھاں کھول کے نبی دے چہرے وال ویکھیا نا تے حضور فرما دے نے چاچی جی تسی کہندے ہو اکھاں کوئی نہیں کدے محمد کولو پوچھو تے دو جگ وچ ایویں دیاں اکھاں کوئی نہیں اچھا تسی آکھو گے ایسے صاحب جملہ ایڈا بڑا کیویں بول دیتا تے میں اس واسطے کہہ رہے ہیں یار سچی دسو کوئی پیدا ہوئے تے ماں نو ویکھے کوئی باپ نو ویکھے کوئی پیدا ہوندے اکھ کھولے تے بہنا بھائیاں نو ویکھے اس علی دی عظمت تو صدقے نہ جاواں جڑا واحد کائنات انسانوں نے اکھ کھولی تے سامنے مکھ نبی دا اچھا اور میں تانوں نقطے دی گل عرض کراں اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہے نا اللہ سارے دے نصیباں چ کرے حافظ جی قبلہ ہو کے آئے اللہ سارے دے نصیباں چ بار بار کرے اے تازہ ہو کے آئے تے اسی لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں او دی عبادت دے ذوق تو میں صدقے نہ جاواں جڑا پیدا کعبے چ ہویا تے انہیں اکھ کھول کے کعبے نو ویکھیا بھی نہیں تے آکھیا تینوں پہ بعد وچ ویکھاں گے پہلے تیرا کعبہ تے ویکھ لئیے ماشاءاللہ جب میں شروع ہویا گیا سبحان اللہ پیدا کعبے چوئے تے کعبہ ویکھے آکھے تینوں بعد چوئے ویکھاں گے پہلے بابا بلے شاہ رحمت اللہ علیہ اسے واسطے فرماندن آپ فرماندن پہلی پوڑی بھئی پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا لوکی حج مکے نو جان دے میں مکھ ویکھاں تیرا اسی لکھ روپے لگا کے کعبہ ویکھن جانے علی پیدا کعبے جو ہے تے کعبے نو ویکھیا ہی نہیں کہتے نو بعد وچ ویکھاں گے پہلے تیرا کعبہ تے ویکھ لئیے
تائیوں بڑے ہوئے تھے میرے نبی نے فرمایا تو مینوں بکھیاں باج اکھ نہیں کھولی آکھیا نہیں کھولی فرمایا تیری اکھ نو انعام دیواں آکھیا کی سونے فرمایا جے تو مینوں ویکھیاں بغیر اکھ نہیں نہ کھولی النظر الی وجہ علی عبادہ فرمایا جڑی اکھ اج تو بعد تینوں ویکھے سمجھے میں خدا دی عبادت ہی پہ کرنی نبی نے علی نو وکھنا عبادت بنا دیتا کیوں انہیں محمد نو وکھنا باج اکھ نہیں کھولی گرامی قدر حضرات میرے آقا علیہ السلام نے گودی چلے کے فرمایا علی آئے نہ تے حضور نے فرمایا چاچی جی ایک گڑتی دیتی کہ نہیں تے اگو چاچی پرہ کی فرما دیا سونیا تو آڑے باجو کون دے وے جی ایدی میں وضاحت دیتی تے بڑا وقت درکار ہے پھر چلو نوجوانوں نے منو فرمائشہ کرن لگ پھر میرے کل وقت پھر قلیل ہو جانا ہے عرض کر دیا جی تو آڑے باجو کون دے وے نبی پاک نے اپنی زبان یوہا نکال کے نا تے مولا علی نے دہنے پاکے چ رکھی ہن علی نبی دی زبان دے چوسے لے رہے اور اینی ایک دن مولا علی فرماتے نے میں بچپن چ نبی پاک نہ لیٹدا سا تے آپ فرماتے نے حضور نے شام نو اپنی زبان میرے منہ چ رکھ دینی نہ او علی جڑا ساری رات محمد دی زبان دے چوسے لیندا رہندا سا فیصلہ آباد نوجوانوں ایک دن نبی پاک نے کھجور کھا کے نہ تے گٹھلی گٹک سٹی ایک بچہ بیٹھا وہ بچے توڑ کے جا کے وہ گٹک اٹھائی تے منہ چ ڈال کے چوسے نبی پاک نے اس بچے دی ادا آگی پسند ایسا کر کے نبی پاک ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہہ فی الدین عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دی سمجھتے دین دا فہم عطا فرما اے بچہ اوہی بچہ جڑا بڑا ہو کہ قرآن مجید دا پہلا مفسر بنیا جنہوں ترجمان القرآن کے اندر حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم او بچہ ہے جڑا عمر جتے چھوٹا ہے پر اس کو حضرت سیدنا عمر فاروق مسئلہ پوچھنا دینے اے او بچہ ہے جڑا قرآن مجید دی تفسیر کردہ ہے تے مولا علی فرماتے ہیں انج لگتا جی میں باریک پردے پچھے چھپ کے خدا دے راز پہ آبیخدہ ہے اے اوہی بچہ ہے جتنا عبداللہ بن عباس نبی پاک دے چچا عباس دا بیٹا حضرت عبداللہ قرآن مجید دا پہلا مفسر ترجمان القرآن او یار حضور دے صحابی حضرت عبداللہ بن عباس نے انہوں سچی دسے فیصلہ آباد والے او جڑا نبی دی کھجور دی کٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسا ہی محمد دی زبان او جڑا چوسا ہی نبی دی زبان ایمیں نہیں فرمایا میرے نبی نے انا مدینۃ العلم و علیم بابہا فرمایا میں علم دا شہران تے علیو دا دروازہ ہے اچھا دروازہ کدے دروازے تو بغیر بھی بندہ گزر سکتا ہے جڑا دروازے تو بغیر آوے او کی ہوندا سمجھتے گئے ہو بھائی جڑا کان ٹپ گیا وہ کی ہوندا چور تے دروازہ کون ہے علی پتہ لگیا جیڑا بھی علی تو بغیر نبی تک جاوے او چور تے ہو سکتا ہے نبی دا نہیں ہو سکتا او دین دا چور ہے جیڑا علی تو بغیر نبی تک جانے دی کوشش کرے میرے نبی نے فرمایا میں علم دا شہران تے علی دا دروازہ ہے اچھا شہر دی تے گالی بکری نا پہلے دروازے دی نا تھوڑی جی کر لگی مولا علی المرتضی کے دن کوفے دی گلی چ گزرے تھے کہ نوجوان نے آواز دے کے آکھیا مولا علی ذرا ایتھے رکو تو میرے سوال دا جواب دیو مولا علی رک گئے وہ کہنے لگا سنیا تانوں جیڑا بھی سوال کریے تسی بغیر سوچیے جواب دے دیو تو تسی سوچ دے کیوں نہیں مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن نا ایک در کوفے دی جامع مسجد وچ عصر دی نماز پڑھن جا رہے تھے ایک مسجد دے قدم مبارک اندر تے ایک سیڑھیاں تے ایک یہودی آواز دے کے کہنے لگا علی ایتھے رک تے میرے سوال دا جواب دے مولا علی ان قدمیں تے رک گئے کہنے لگا علی میں پوچھنا کہ سی او کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے تے او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے یہودی دا خیال ہے سی کہ جے علی جانور گن گن کے سناوے گا تے آج علی دی نماز رہ جائے گی تے نماز علی کدے چھڑی نہیں تے ملانگ کدے پڑی نہیں ملانگ کدے چکھ کے نہیں ویکھی ہوندی کے ویندی پر علی کدے چھڑی نہیں او جڑا ہووے بے نمازی او علی دا لگدا کی ہے علی پیدا کعبے چ ہوئے تے شہید مسجد کعبہ بھی مسجد من المسجد الحرام الى المسجد الاقصى کعبہ بھی مسجد علی پیدا بھی مسجد وچ ہوئے تے شہید بھی مسجد وچ ہوئے تے علی نے اپنے منن والے نو دسیا او میرے منن والے علی والا ہوئی ہے جڑا مسجد تے آ گیا
جڑا مسجد چ نہ آوے نماز ہی نہ پڑھے علی دا لگدا کی ہے وہ علی دا کچھ نہیں لگدا کوئی تعلق نہیں ہوتا علی دا سچی دسو جڑے علی نو وکھنا عبادت ہے علی آپ کنی کوئی عبادت کردا ہوگا مولا علی دی عبادت بڑی مشہور ہے بڑی عبادت کردے سن ادھے تے میں بحث کراں وقت درکار ہے مولا علی نو وہ کہن لگا کہ کیڑے جانور انڈے تے کیڑے بچے دیندے نے او دا خیال سی جے علی جانور گنے گا نماز رہ جائے گی نماز پڑھ کے جواب دے گا تے آکھاں گا علی سوچ کے جواب دیندا ہے اج میں علی نو پھسا لیا او بھی علی سی مولا علی فرمان لگے سن جڑے جانوراں دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے جنہاں دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا مولا علی نماز پڑھ کے آئے تو یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے او علی نو گنتی چ پانا علی نو گنتی چ پا دے میں کتاب وچ پڑھیا کہ یہودیاں دے ایک بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی تے انہیں آکھیا جن نے اے جواب دیتا ہے یا تے جانوروں نے آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے یا آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے کہن لگا من لگیا کہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی والا بولے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو بندہ مولا علی نے کہنے لگا علی سوچ کے جواب کیوں نہیں دینا مولا علی نے فرمایا تیرے ہاتھ دی انگلیاں کنیاں نے کہنے لگا 5 انگلیاں نے مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا ہو کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے مینوں پتہ انگلیاں 5 انگلیاں نے فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں کہ میں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی کیا بات حضرت کمال کر دی علی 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 جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے اے معراج شریف دا مہینہ نا معراج دی رات نبی پاک گئے نا حضور جدو واپس آئے تھے فرمایا میں جس آسمان تو گزریا ہر آسمان دے فرشتے میں تو پوچھا کملی والیا علی دا کی حال ہے حضور فرمایا وہ فرشتوں تو انو علی دا کی میں پتہ ہے تے فرشتے کہندے نے جی علی دا کنوں نہیں پتہ بھائی جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے فرمایا جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی ہے اے دروازے دے علم دا حال ہے تے جڑا علم دا شہر ہوئے جڑا شہر ہوئے او جڑا نبی دی زبان چوس لوے او علی بن جاندا ہے تے جدی زبان چ رب بولے اس نبی دے علم دے کیا کہنے او کسی آکھیا سی علم خدا نے انہاں دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے کون کون انہاں دی شاناں بیان کرے گرامی قادر بچے بڑیاں فرمائشاں مینوں کر رہے ابھی استاد جی سنا دیو ابھی سنا دیو ابھی سنا دیو کہندے سرنگی اج میں پتر لے آیا نہیں نال تے اگلی باری لے آواں گا پھر سنا دیں گا ٹھیک ہے اے ہن محفل ایک منٹ بیٹے میری جان میرا سونا پتر ایک منٹ یہ بچے نے محفل کروائی ہے میں چونکہ انہاں دا پابند بیٹے ہیں کیونکہ یہ مینوں بلایا پھر انہاں نے بلایا خرچے بھی کیتے تے یہ کہندے نے حضرت دایا قلبی والا واقعہ سنا دیو تسی کہندے سرنگی سنا دیو ٹھیک ہے تھوڑا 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 آ تہاڈا کی جاندا ہے تہاڈا کی جاندا ہے ہاں وہ کہندے انہاں دا کی جاندا ہے یہ کہہ ہی سکدے نا بس جی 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 ہن سبحان اللہ کہو میں بچے کہندے دو میں سنا دو مگر ایک ممکن نہیں ہوندا بیٹا میں تھک جانا ہے چلو اینی سن لو
اس کلمے دے راز نے یارے نے اس کلمے دے راز نے یارے نے اس ڈوب دے بیڑے تارے نے اس ڈوب دے بیڑے سانو دسیا کملی والے نے پڑھو لا الہ الا اللہ او لا انجنا کلمہ چھیڑ کے ذکر لا دھوم مچا گئے حضور او کدے غور کیتا جے کملی والے نے رب دے نام دیاں تھما پا دیتیاں رب نے محمد دے نام دیاں تھما ہی پا دیتیاں کیا پیار ہے رب دا دے محبوب دا اے او دے نا دیاں دھما پا گئے او اے دے نا دیاں دھما پائی جا رہا ہے میں جب پڑھاں گا چھیڑ کے ذکر لا الہ دھوم مچا گئے حضور سارا جہاں تھا محو خواب آکے جگا گئے حضور چھیڑ کے ذکر لا الہ دھوم وچا گئے حضور سارا جہاں تھا محو خواب آکے جگا گئے حضور اے سرنگی والا واقعہ کہہ رہے اے جڑا مہینہ نا آ جڑا مہینہ گزر ہے ادھی اے جڑی 6 گزری ہے نا 4 دن پہلے اے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دی چھٹی شریف یعنی آپ نے عرس مبارک دی تاریخ دی یعنی کہ ایتھے وہ بھی ذکر کریے تے بندا اس مہینے کیونکہ آپ دی چھٹی شریف یعنی کہ خواجہ صاحب دے عرس مبارک نو کہندے نے چھٹی شریف یعنی 6 تاریخ رجب المرجب دی اونوں چھٹی شریف کہندے نے تے او بھی الحمدللہ 4 دن پہلے گزری ہے اگر اے بھی ذکر چھڑی ہے تو الحمدللہ اے بھی جائز ہے کہ اس ماہ مکرم کے اندر بابا دی بارگاہ وچ بھی حاضری لو آخر تے حضرت داعیہ قلبی والا واقعہ 2-4 منٹ وچ سن لو تو میں اجازت چاہواں اونچا بولو سبحان اللہ مڑ واپس چلیے ہوگی تمنا پوری بیٹے تواڈی چلو شکریہ تواڈا بھائی یہ تسی کی فرما دے ہائے ہائے پتر امتحان ہی لین لگے ہن میرا پھس گئی جان شکنجے اندر ہیں تے جھومبے لینے وچ گنا رو اکھے اج رو محمد اج رویں تے منا بہرحال او کہندے بچے میرے شاگرد نے بیٹے کہندے نے سنا دیو استاد جی تے سنا دیو بھائی وفی انفسکم افلا تبصرون اس آیت کی تفسیر حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے ہیں بیٹے آجو راضی کر دے آج تے محفل ہے تواڈی ہیں تسی اج انہاں نوں راضی کرو جنہاں دی محفل ہوندی او گھٹ ہی سن دے نے کیونکہ او انتظام چ لگے ہوندے نا تے او بعد چ ماشاءاللہ ویڈیو ویکھدے نے میں صدقے میرا پتر اللہ تانوں جوانیاں سلامت رکھے تے پاکیزہ جوانیاں عطا فرمائے ایک دن مولا نے ممبر تے بیٹھے تھے آپ لوگ کسی کرنے چاہ کے آکھیا کہ نبی پاک دے علم تے یہودی تان پہ کر دینے ہن نبی دے علم تے کو گل کرے تے دروازہ نہ بولے مولا علی تے تڑپ کے ممبر تے اٹھ کے کھلو گے آپ نے فرمایا میرے نبی دے علم تے تان کرنے والے یہودیو پتہ لگا جڑا نبی دے علم تے تان کری یہودی تے ہو سکتا محمد دا نوکر نہیں ہو سکتا مولا علی نے فرمایا او میرے نبی دے علم تے تان کرنے والے یہودیو فرمایا میں نبی نہیں میں علی ہاں جنہیں جو پوچھنا وہ علی کو پوچھ رہے ہیں لوگوں دیکھے علی بڑی موج چاگے نے آپ نے فرمایا سلونی عما دون العرش فرمایا عرش دے نیچے جو ہے او دے بارے منوں پوچھو مولا علی فرماندے ہوندے سن میں زمین دیاں گلیاں تھوڑیاں جاننا تے آسمان دیاں گلیاں بہتیاں جاننا آپ نے فرمایا سلونی عما دون العرش جنہیں جو پوچھنا عرش دے نیچے جو کچھ ہے میرے کو پوچھے ایک بندہ اٹھ کے کھلو گیا انہیں عرض کی تھی حضور میرا ابو کون ہے
لوگ میرے بارے شک کرتے ہیں کہ جدا باپ میرے نام دے نال جڑا باپ دی حیثیت نال نام لکھیا جاندا میرا باپ نہیں. لوگ میرے حلال دا ہونے شک کرتے ہیں تے علی بڑی موج چ اج تاسی دے سونیا میں کدا پتر ہاں. مجھے نوجوانوں پتہ چل گیا علی جاندا کون کون حلال دا ہے. علی جاندا کون کون حلال دا ہے. وہ کہنے لگا علی دسو میرا ابو کون ہے. ہن ابو کون ہے ایک ہی بندہ دس سکدا ہے او ماں. ماں ہی دس سکدی ابو کون ہے. پر وہ علی نو پوچھ دے پتہ لگا علی نو پتہ ہے. کہنے لگا علی میرا ابو کون ہے. مولا علی نے فرمایا بیٹھ جا جدے نام نہ تو منسوب ہے نا وہی تیرا باپ ہے بیٹھ جا. وہ بیٹھ گیا ایک ہور اٹھ کے کھڑا ہو گیا. انہیں آکھیا بڑا بڑا دعویٰ کیتا جو مرضی پوچھ لو. پوچھاں فرمایا پوچھ. کہنے لگا حضور اے سوال اے وے کہ تہاڈی عبادت بڑی مشہور ہے تے جدی عبادت کر دیو کدی دی زیارت بھی کیتی ہے. مولا علی نے نبی پاک دی حدیث پاک دا مفہوم ہی عرض کر دے فرمایا ان تعبد اللہ کا انک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک. میرے نبی نے فرمایا کہ عبادت انج کر کے جو میں رب دی دید پیا کرنا تے جے اے نہ تیرا ارادہ بنے تے خیال نہ پختہ ہوئے کہ میں اللہ نو پیا ویکھنا تے اے سوچ لے کر اللہ تے مینوں پیا ویکھدا نا. مولا علی نو پوچھا گیا تساں کدے جدی عبادت کیتی کدے دی زیارت کیتی ہے. فرمایا پوچھن والے تو ایک باری ویکھن دی گل کرنا ہے. فرمایا میں علی ایک سجدہ کر لینا دوسرا کدے کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہ کر لواں. سوال کرنے والے کری جا رہے تھے مولا علی جواب دیتی جا رہے. اتھے حضرت علامہ صفوری رحمت اللہ عبد الرحمن صفوری ایک بڑی محبت دی بات لکھی. آپ فرماندے اس نے جبریل سدرت تے بیٹھے تے جبریل نے عرض کی یا اللہ علی بڑی موج چے تے اجازت ہوے تے ماں بھی علی کول کچھ پوچھاں. اللہ فرما پوچھ لے او کیڑا دنیا دے سکول دا پڑھیا محمد دا پڑھیا ہے. جبریل لباد بشریت توڑ کے نا بشر بن کے انسان بن کے مولا علی دی محفل وچ آ گئے تے اٹھ کے کھلو کے آکھیا مولا علی ماں بھی کچھ پوچھا. مولا علی پہلے ویکھ کے مسکرا پہ فرمایا پوچھ لے تو بھی جو پوچھنا پوچھ. جبریل کہنے لگا جی بس ایک کوئی سوال پوچھنا تے لمبا چوڑا نہیں بس اتنا پوچھنا اس ویلے جبریل کتھے وے. مولا علی نے یہ نہیں فرمایا کہ اس سدرہ دا باسی میں زمین تے واسدہ منو کی پتہ کتھے وے. فرمایا ٹھہر جاتے نے جواب نہ دیتا تے نبی دے علم تے داغ لگ جانا چادر ہوتے نہ نبی دے علم دے شہد دا دروازہ جو ہاں. نوجوانوں مولا علی نے ایک باری آسمان ول ویکھیا ایک باری زمین ول ویکھیا ایک باری مشرق و مغرب شمال جنوب ول ویکھیا. پے کے فرمان لگے پوچھن والے میں سدرۃ المنتہا تے ویکھیا جبریل کوئی نہیں. میں زمین دی تاتو سرا تے ویکھیا جبریل کوئی نہیں. میں کائنات مشرق و مغرب ویکھے نے مینوں جبریل کدھرے نہیں ملیا. ہن علی دا علم کہندا ہے یا میں جبریل یا تو جبریل. یا میں جبریل ہاں تے یا تو جبریل ہے. جبریل بھی ہاتھ جوڑ کے کہندا من گیا جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو بھائی جدھر بھی دیکھو علی علی ہے. علی واقعی علی ہے.